معافیاں دے کلام اج پھر اللہ سونیا گل اے پسند تینوں ڈھیر اللہ سونیا میں تو حدیث پڑھوا پر میں نے رکا آگیا کہ اے شیر پڑھو معافیاں دے کلام اج پھر اللہ سونیا گل اے پسند تینوں ڈھیر اللہ سونیا اچھی تیریاں عطاواں اگے میریاں خطاواں کی تیریاں عطاواں اگے میریاں خطاواں کی تیریاں عطاواں اگے میریاں خطاواں کی تنہ دے مقابلے نہیں سیر اللہ سونیا معافیاں دے کلام اج پھر اللہ سونیا گل اے پسند تینوں ڈھیر اللہ سونیا اوے اللہ دی گل آ رہی اچھی بولو گج وج کے بولو سونا بولو سینے دا زور لا کے بولو معافیاں دے کلام اج پھر اللہ سونیا گل پسند تینوں ڈھیر اللہ سونیا تیریاں عطاواں اگے میریاں خطاواں کی تنہ دے مقابلے نہیں سیر اللہ سونیا معافیاں دے کلام اج پھر اللہ سونیا گل اے پسند تینوں ڈھیر اللہ سونیا اگلا جملہ کمال آ رہے سبحان اللہ بھی کمال ہونی چاہیے دیئے گنہگار بندہ اللہ نو آدھا ہے گن گن اللہ جی خطاواں دساں کیڑیاں گن گن اللہ جی خطاواں دساں کیڑیاں گن گن اللہ جی خطاواں دساں کیڑیاں مچ گیا میتھوں تے ہنیر اللہ سونیا معافیاں دے کلام اج پھر اللہ سونیا گل پسند تینوں ڈھیر اللہ سونیا اگلا جملہ بھی کمال آ رہے بھی کمال تھانوں بھی سبحان اللہ پڑھنی چاہیے میرے بعد خطیب بھی کمال آ رہے تھانوں مڑ سبحان اللہ بھی کمال پڑھنی چاہیے بڑا کمال جملہ آ رہے میں نے امید ہے کہ اس جملے دے نال اگر تسی معافی منگو اللہ ضرور معاف کرے گا کیونکہ اللہ دا میں غفور ہاں غفور دا معنی ہے ہوندا جڑا ہر ویلے معافی دین واسطے تیار بیٹھا ہوئے تیرے معافی منگن دے اندر تاخیر ہو سکتی ہے رب نو معافی دیوانے تو تاخیر کوئی نہیں معافی منگنا تیری شان معاف کرنا ان دی شان چنگا یا مندہ اخیر تیرا بندہ جملہ کمال ہے چنگا یا مندہ چنگا یا مندہ اخیر تیرا بندہ آندے آندے ہوئی میتھو دیر اللہ سونیا معافیاں دے کلام اج پھر اللہ سونیا گل اے پسند تینوں دیر اللہ سونیا کوٹھیاں ایتھے رہ جانیاں نے ساواں دی ڈور ٹوٹنی ہے اللہ دی قسم ہے جیڑا تو واش روم جدے تے 10 لاکھ روپیہ لائے ایتھے رہ جانے اے جیڑا بیڈ بڑے چاواں نال بنائے ایتھے رہ جانے اے جیڑی کوٹھی بڑے چاواں نال بنائی ہے ایتھے رہ جانی ہے او تیرے نال کچھ نہیں جانا اے جڑے تن تے کپڑے بھی پائے ہوئے نے سائیاں اے بھی پاڑ کے لا لینے نے کچھ نہیں ایتھے رہ جانا سارا کچھ چھڑ جانے کیوں دنیا دے اندر مگن ہو کے رب نو بھول گیا ہے کیوں دنیا دے اندر مگن ہو کے حیا علی الصلاۃ دی آواز نو بھلا دیتے کیوں دنیا دے اندر مگن ہو کے قرآن پاک نو بند کر دیتا نا اتنا کریا کر نا تو برنی نا چا بندیا نا پیورنا نا ماں بندیا نا تو برنی نا چا بندیا نا پیورنا نا
ماں بندیا ہاری شے نے آخر مک جانا ایک رہنا رب دا ایک رہنا رب دا نا بندیا اج مٹی پیراں تھلے کل مٹی ہیٹھاں تو ہونا اج مٹی پیراں تھلے کل مٹی ہیٹھاں میں ہونا جد پتہ اے سب نے ٹر جانا پھر کادے لئی رونا دھونا اٹھی کتیاں قبراں بندیا اٹھی کتیاں قبراں بندیا ہر شے نے آخر مک جانا ایک رہنا رب دا نا بندیا تے جڑے پھل سویرے کھڑ دینے سب شاماں نوں مرجھا جاندے اے دعوے وعدے سب سجنا پل وچ روندے وکھا جاندے اج اپنا پکوا کے کریم لا کے دادی شیط کروا کے لوگاں دی عزتاں برباد کرنے اللہ دی قسم میں طالب علم نے بڑے بڑے جواناں دیاں روڑاں تو لوگاں نوں گوٹیاں کٹھیاں کردیاں ویکھیا ہے اللہ کو اکبر پتہ نہیں کیڑے ویلے کس غالب دے اندر موت آ جانی ہے جڑے پھل سویرے کھڑدے نے سب شاماں نوں مرجھا جاندے کا دمان کرنے کس گل دمان کرنے تن یاد نہیں مولانا محمد شریف الہابادی رحمت اللہ علیہ جوانی جندر ٹر گئے علامہ حبیب الرحمن یزدانی شہید جوانی جندر ٹر گئے علامہ احسان لائی ظہیر جوانی جندر ٹر گئے بڑے بڑے جوان اس دنیا تو ٹر گئے انج دی زندگی گزار بم دھماکہ لاہور قلعہ لچمن سنگھ دے اندر ہوئے جنازہ مسجد نبی دے اندر ہوئے تے جگہ قدر دسمام دے قبر قدمہ دے اندر مل جائے اور جڑے پھل سویرے کھڑ دینے سب شامن مرجھا جاندے اے دعوے وعدے سب سجنا پل وچ روندے وکھا جاندے تو مینوں مار مکا بندیا ہر شے نے آخر مک جانا ایک رہنا رب دا نا بندیا تے تم نال رب رب کرنا ہے کدی من اپنے نالے کریا کر جو وچ قرآن دے لکھے آئے وہ اس تے عمل بھی کریا کر کل تے نقد تیری تھا بندیا ہر شے نے آخر مک جانا ایک رہنا رب دا نا بندیا قال اللہ تعالی من خلقناکم وفیہا نعیدکم ومنہا نخرجکم تارۃ اخری ساڈے وچ کیڑا کوئی کمال رکھیا رب دیاں رحمتاں سنبھال رکھیا ساڈے وچ کیڑا کوئی کمال رکھیا رب دیاں رحمتاں سنبھال رکھیا رب دیاں رحمتاں سنبھال رکھیا سر اودے داری اتے ایویں رکھیے سر اودے داری اتے ایویں رکھیے جیویں سونے آقا دے بلال رکھیا جیویں سونے آقا دے بلال رکھیا رب دیاں رحمتاں سنبھال رکھیا
اور روندے رہے امت نو بخشوان لئی اور روندے رہے امت نو بخشوان لئی کنا ساڈا سونے نے خیال رکھیا کنا ساڈا سونے نے خیال رکھیا رب دیاں رحمتاں سنبھال رکھیا اور دینیوں تو جیڑا سبھی کو جوار دیندا اے دینیوں تو جیڑا سبھی کو جوار دیندا اے اونوں کدی رب نہیں کنگال رکھیا اونوں کدی رب نہیں کنگال رکھیا رب دیاں رحمتاں سنبھال رکھیا رب دیاں رحمتاں سنبھال رکھیا